রহমতুল্লাহি ওয়া বারাকাতু। আলহামদুলিল্লাহ আলহামদুলিল্লাহ নাহমাদুহু ওয়া نستাইনুহু ওয়া نستাগফিরু ওয়া নুমিনু বিহি ওয়া নাতাওয়াক্কালু আলাইহি ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده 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 لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي
رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط، لا إله إلا هو، لا إله إلا هو العزيز الحكيم. وقال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد، يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون، الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم، فلا تجعلوا لله أندادا وأنتم لا تعلمون. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. یا الہی جب تیرا آسمان دیکھتا ہوں، بسا اس میں ایک جہان دیکھتا ہوں، نہ جانے کتنے جہانوں کی سیر کر جاتا ہوں، جب کھول کر تیرا قرآن دیکھتا ہوں. کروڑوں انعامات ہیں تیرے بندوں پر، جب کھول کر سورت رحمان دیکھتا ہوں. ہر شے پر ہے رحمت تیری، پھر کیوں پریشان انسان دیکھتا ہوں. ہر قسم دی حمد و ثنا تعریف کبریائی برائی تمہیدات تمجیدات تخلیقات وحدانیت الوہیت ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے کروڑہ درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات قدس تے رحمت بخشش دیاں دعاواں آل رسول اہل بیت اصحابہ کرام تابعین اعظام ائمہ دین محدثین بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے. مختصر حمد و ثنا تو بعد قرآن پاک دے اندروں دو آیت کریمہ تو صحباب دے سامنے تلاوت کیتیاں نے. ان دونوں آیات دے اندر اللہ رب العالمین نے اپنی توحید دا تذکرہ فرمایا. اللہ نے
اپنی وحدانیت دا تذکرہ فرمایا۔ پہلی آیت کریمہ دے اندر اللہ رب العالمین نے فرمایا شہید اللہ انہو لا الہ الا ہو، اور دوسری آیت دے اندر اللہ رب العالمین نے ابتدا فرمائی یا ایہا الناس، اے لوگو اعبدوا اللہ ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون، تسی اپنے رب دی عبادت کرو جس نے تانو پیدا کیتا، والذین من قبلکم لعلکم تتقون، اور تاڈے تو پہلے آن والے لوگاں نو پیدا فرمایا۔ حضرات ذی بکار، قرآن اللہ پاک نے امت محمد واسطے آسمانی کتاب نازل فرمائی۔ قرآن پاک وہ عظیم کتاب ہے جس کتاب دے اندر اللہ رب العالمین نے اپنی وحدانیت دا تذکرہ فرمایا۔ قرآن پاک وہ کتاب ہے جڑی قیامت دی دیواراں تک ہدایت واسطے ہر آن والے انسان واسطے ہدایت دا ذریعہ ہے۔ قرآن اللہ رب العالمین دی او کتاب ہے جس دی حفاظت دا ذمہ اللہ رب العالمین نے خود اٹھایا۔ قرآن او کتاب ہے جس نو پڑھ کے تے انسان راہ ہدایت نو اختیار کر لیندا ہے۔ قرآن او کتاب ہے کہ اس دے پڑھنے دا اجر و ثواب اتنا ہے، محبوب پیغمبر نے فرمایا ہر حرف دے بدلے 10-10 نیکیاں عطا کر دیتیاں جاندیاں نے۔ قرآن او کتاب ہے اگر انسان اس دے نال محبت کرے تے قبر دے اندر روشنی دا سبب بن جائے گی۔ قرآن او کتاب ہے اگر دنیا دے اندر اس دی تلاوت کردا رہے کل قیامت والے دن اس دی نجات دا سبب بن جائے گی۔ آئیے اللہ رب العالمین نے اسے قرآن پاک دے اندر سورۃ البقرہ دے اندر اپنی توحید دا تذکرہ اس انداز دے نال بیان فرمایا۔ اللہ خالق کائنات اعلان فرما دے نے یا ایہا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله اندادا وأنتم لا تعلمون۔ اللہ رب العالمین نے کائنات دے لوگاں نو مخاطب ہو کے فرمایا، اللہ پاک فرماندے نے یا ایہا الناس، اے کائنات دے لوگو، اے کائنات دے اندر زندگی بسر کرن والو، یا ایہا الناس اعبدوا ربکم الذی خلقکم، اپنے اس رب دی عبادت کرو جس نے تانو پیدا فرمایا، الذی خلقکم جنے تاڈے تو پہلے آن والے جتنے بھی لوگ نے انہاں نو پیدا فرمایا، تاڈے تو پہلے جتنے بھی لوگ اس کائنات دے اندر زندگی گزار چکے نے انہاں ساریاں نو اللہ پاک نے پیدا فرمایا، لعلکم تتقون۔ اللہ رب العالمین فرماندے نے
ताकि तुसी मुत्तकी ते परहेजगार बन जाओ। अल्लज़ी जअला लकुमुल अर्ज़ फिराशा, अल्लाह पाक ने अपना पूरा तारफ इन आयतों के अंदर करवा दिता। अल्लाह पाक फरमाते ने कायनात दे लोगो, अल्लज़ी जअला लकुमुल अर्ज़ा, ए कायनात दे लोगो, मेरी जात वो है जिसने जमीन नू ताडे वास्ते फर्श बना दिता। वस्समा बिना आम व अंजल मिन समाइ माअन, और आसमान तो पानी नाजल फरमा दिता। व अखरज बिही मिन समरात रिज़्क़ लकुम, अल्लाह पाक फरमांदे ने ताकि इस जमीन दे अंदरो ताडे वास्ते रिज़्क़ नू पैदा फरमा दे। फला तजअलू लिल्लाहि अंदादा, अल्लाह पाक फरमांदे ने मेरे तो अलावा किसे होर दी इबादत ना करया जे। व अंतुम तालमून, अल्लाह रब्बुल आलमीन फरमांदे ने इस बात तो तुसी वाकफ हो, सानू पैदा करने वाली जात अल्लाह रब्बुल आलमीन दी जात है। साडे तो पहले जितने लोग इस कायनात ते अल्लाह पाक ने पैदा फरमाए, ओ सारे इस वास्ते ताकि अल्लाह नू पहचान लवो, ताकि तुसी मुत्तकी और परहेजगार बन जाओ, ताकि अल्लाह दी वहदानियत दा इकरार कर लो, ताकि अल्लाह दी तौहीद दा इकरार कर लो। आइए अल्लाह पाक ने कुरान पाक दे दूसरे मुकाम दे अंदर ऐलान फरमाया। अल्लाह पाक फरमांदे ने शाहिद अल्लाहु अन्नहु ला इलाहा इल्लाहु, अल्लाह पाक इस बात की गवाही देंदे ने कि अल्लाह तो अलावा कोई माबूद बरहक नहीं। अकाली सलातो सलाम दे प्यारे सहाबे हजरत अब्दुल्ला बिन उमर रजी अल्लाह तआला नु बयान फरमांदे ने महबूब पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, कोई बंदा उदों तक मुसलमान नहीं हो सकता जदों तक अल्लाह दी तौहीद दा इकरार न कर लवे। अगर अल्लाह दी तौहीद दा इकरार ना कर लवे उदों तक बंदा सही मायने दे अंदर मुसलमान नहीं हो सकता। जितनी देर तक अल्लाह दी तौहीद दा इकरार ना कर ले, अल्लाह नू वाहदहू ला शरीक खुदा ना मन लवे, अल्लाह नू मुश्किल कुशा ना मन लवे, अल्लाह नू हाजत रवा ना मन लवे, अल्लाह नू मुश्किलां आसान करने वाला ना मन लवे, जदों तक अल्लाह नू बीमारी दी शफा देने वाला ना मन लवे, उदों तक बंदा मुसलमान नहीं हो सकता। तौहीद इतनी जरूरी है, अगर असी कलमा पढ़ के अल्लाह दे नाल शिरक करने हैं, अगर असी अपनी जबान दे अंदरों अल्लाह दी तौहीद दा इकरार करन तो बाद अल्लाह दी तौहीद दा इकरार करने दे बावजूद असी शिरक करने हैं, साडे आमाल दे अंदर साडियां जबाना दे अंदरों निकलन वाले लफ्जा दे अंदर अगर शिरक मौजूद है, उतनी देर तक साड़ी कोई भी इबादत काबले कबूल नहीं। हजरत अब्दुल्ला बिन उमर रजी अल्लाह तआला नु बयान फरमांदे ने मेरे महबूब पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, बुनियल इस्लामु अला खमसिन, अकाली सलातो सलाम ने फरमाया इस्लाम दी बुनियाद अल्लाह पाक ने पांच चीज़ां ते मुकर्रर फरमा दीती। वो पांच चीज़ां केड़ियां ने, पहले भी कई मरतबा बयान कर चुके हैं, इन्हां दे अंदरों सब तो पहली बात शहादती अल्ला इलाहा इल्लल्ला व अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलु, पहले नंबर दे अल्लाह दी तौहीद है। जितनी देर तक अल्लाह दी तौहीद मुकम्मल ना होएगी, उतनी देर तक बाकी इबादात दा कोई फायदा नहीं होएगा। अल्लाह पाक ने इस कायनात ते कमो पेश 1,24,000 पैगंबर इस कायनात ते माबूस फरमाए, ताकि कायनात दे लोगों नू आके
दावत तौहीद सनान वाले बन जान। इस कायनात ते अंबिया दा आन दा मकसद भी ए हुई है कि अल्लाह दी तौहीद दा प्रचार कीता जाए। जितने पैगंबर अल्लाह पाक ने इस कायनात ते महबूस फरमाए, हर पैगंबर ने आके वहदहू ला शरीक खुदा दी तौहीद दी दावत दीती। अल्लाह पाक दा कुरान अल्लाह दी तौहीद दे नाल बेशुमार आयता मौजूद ने। आइए हजरत नूह अलैहिस्सलाम जिस वक्त अल्लाह पाक ने नबी बना के माबूस फरमाया, हजरत नूह अलैहिस्सलाम नू अल्लाह पाक ने दावत तौहीद का हुक्म दिता और हजरत नूह अलैहिस्सलाम ने किस तरह तौहीद की दावत अपनी कौम तक पहुंचाई। अल्लाह पाक ने सूरतुल आराफ के अंदर ऐलान फरमाया, अल्लाह पाक फरमांदे ने लकद अरसलना नूहन इला कौमिही فقال يا قوم اعبدوا الله ما لكم من اله غيره। अल्लाह पाक फरमांदे ने मैं अपने नूह पैगंबर नो इस कायनात के अंदर नबी बना के महबूस फरमाया, हजरत नूह अलैहिस्सलाम नो अल्लाह पाक ने नबुव्वत अता फरमा दी। 950 साल तक इस कायनात के अंदर अपनी कौम नो दावते तौहीद देंदे रहे। हजरत नूह अलैहिस्सलाम ने सब तो ज्यादा अरसा अल्लाह दी तौहीद दी दावत दी। हजरत नूह अलैहिस्सलाम दे बारे रब दा कुरान ऐलान करदा है, लकद अरसलना नूहन इला कौमिही फकाल या कौम अबुदुल्लाह मालकुम मिन इलाहिन गैरो। हजरत नूह अलैहिस्सलाम सलाम फरमांदे ने ऐ मेरी कौम दे लोगो, अल्लाह नू वहदहू ला शरीक खुदा मन लो, अल्लाह तो अलावा किसे होर माबूद दी इबादत ना करया जे, अल्लाह तो अलावा इन्ना बुतां दी इबादत ना करया जे। ये किसे दे नफे नुकसान दे मालक नहीं, ये किसे नू नफा नुकसान नहीं पहुंचा सकदे। आइए हजरत हूद अलैहिस्सलाम दा तज़किरा करा, सूरतुल आराफ दी 65 नंबर आयत दे अंदर अल्लाह रब्बुल आलमीन ने हजरत हूद अलैहिस्सलाम दा तज़किरा बयान फरमांदिया होया। अल्लाह पाक ने हजरत हूद अलैहिस्सलाम दे दावते तौहीद दा तज़किरा फरमाया। हजरत हूद अलैहिस्सलाम अपनी कौम नू कहंदे ने, या कौम इबुदुल्लाह मालकुम मिन इलाहिन गैरो। ए कायनात दे लोगो, ए मेरी कौम दे लोगो, अल्लाह पाक ने मैनू ताडे अंदर नबी बना के महबूस फरमाया। मेरी नबुवत दा मकसद अल्लाह दी तौहीद नू बयान करना, मेरा इस कायनात ते आन दा मकसद अल्लाह दी वहदानियत दा अल्लाह दी वहदानियत नू बयान करना। हजरत हूद अलैहिस्सलाम ने फरमाया, या कौम इबुदुल्लाह मालकुम मिन इलाहिन गैरो। ऐ मेरी कौम दे लोगो, अल्लाह तो अलावा किसे होर दी इबादत ना करया जे। आइए हजरत साले अलैहिस्सलाम दा तज़किरा करा, सूरत आराफ दी 73 नंबर आयत दे अंदर अल्लाह पाक ने हजरत साले अलैहिस्सलाम दा तज़किरा फरमाया। अल्लाह पाक फरमांदे ने साले अलैहिस्सलाम दी दावत वे, काल या कौम इबुदुल्लाह मालकुम मिन इलाहिन गैरो। आइए हजरत शुएब अलैहिस्सलाम दी दावत तौहीद, एहो अल्फाज अल्लाह पाक ने कुरान पाक दे अंदर सूरतुल आराफ दी 85 नंबर आयत दे अंदर जिक्र फरमाए। हजरत शुएब अलैहिस्सलाम अपनी कौम नू दावत देंदे ने, काल या कौम इबुदुल्लाह ऐ मेरी कौम दे लोगो, अल्लाह दी इबादत करया जे। मालकुम मिन इलाहिन गैरो, अल्लाह तो अलावा किसे होर दी इबादत ना करया जे। आइए हजरत यूसुफ अलैहिस्सलाम दा तज़किरा करा, हजरत यूसुफ अलैहिस्सलाम दे बारे अल्लाह रब्बुल आलमीन दा कुरान ऐलान करदा है, या साहिबा यस्सिजनी अरबाबुन मुतफर्रिकु
تدعونا خیر الام اللہ الواحد القہار۔ حضرت یوسف علیہ السلام نے جیل دے اندر اپنے ساتھیاں نو دعوت توحید اعلان کیتا، آئیے میں اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا تذکرہ کرا، میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جس وقت مکہ دے اندر اپنی توحید دا اعلان کیتا، سارے مکہ دے لوگاں نو اکٹھا فرما لیا، میرے محبوب پیغمبر ساریاں نو پوچھ دینے، اے مکے والیو کدی مینو جھوٹا پایا جے؟ کدی کسے دے کول مینو جھوٹ بولدا ہویا دیکھیا جے؟ کدی کسے دے نال میں توکھا تے فراڈ کیتا ہوئے؟ کدی کسے دے نال ظلم و زیادتی کیتی ہوئے؟ کدی کسے دی امانت دے اندر خیانت کیتی ہوئے؟ مکے دے لوگ کہن لگے، اے محمد صلی اللہ علیہ وسلم تسی کسے دے نال ظلم و زیادتی نہیں کر دے، تسی کسے دے نال جھوٹ نہیں بول دے، تسی کسے دی امانت دے اندر خیانت نہیں کرن والے۔ پھر میرے محبوب پیغمبر نے اعلان فرمایا، قولو لا الہ الا اللہ۔ اے مکے دے لوگو، پھر اللہ دی وحدانیت دا اعلان کر دیو۔ جس وقت میرے محبوب پیغمبر نے توحید دا اعلان فرمایا، جس وقت میرے محبوب پیغمبر نے مکے دی وادی دی اندر توحید دا پرچار کیتا، اے مکے دے مشرک لوگ میرے محبوب پیغمبر دے دشمن بن گئے۔ آئیے اس جگہ تے ایک دورے حاضر دے نال ایک بات کرنا چاہنا، مکے دے مشرکینا دے کولو جتنے بھی انبیاء گزرے، حضرت آدم علیہ السلام تو لے کے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تک جتنے بھی انبیاء اکرام گزرے، ہر نبی نے دعوت توحید دیتی، ہر نبی دے پیروکار انہوں نے دعوت توحید دا اقرار کیتا، اور میرے نبیاں دی امتاں دے اندر او بھی لوگ موجود سن جنہاں نے نبی دی توحید دی دعوت دا انکار کیتا، انہوں نے اس بات دا اعلان فرمایا کہ سادے اباؤ اجداد انہ بتاں دی عبادت کر دے رہے، اس واسطے اسی بھی انہ بتاں دی عبادت کرنے ہیں۔ آئیے آج دے مسلمان دے کولو میں سوال کرنا چاہنا، آج دے مسلمان نوجوان دے کولو سوال کرنا چاہنا، آج دے مسلمان بزرگ دے کولو میں سوال کرنا چاہنا، آج دا مسلمان اگر اس دے کولو پوچھا جائے تو کیوں مسلمان ہے، ایدہ بھی اہی مشرقین مکہ والا جواب ہوئے گا کہ سادے اباؤ اجداد مسلمان سن، اسی اس واسطے مسلمان۔ آئیے ایک بات کی طرف توجہ دلانا چاہنا، آج دا مسلمان اس وجہ تو مسلمان ہے کہ اس دا باپ مسلمان سی، اس دا دادا مسلمان سی، اسی مسلمانا دے گھر دے اندر پیدا ہوئے، اس واسطے اسی مسلمان، سانو اللہ دی توحید دا پتا نہیں، اگر سانو پتا چل جائے اللہ دی توحید کیا ہے، سانو صحیح معنی دے اندر مسلمان ہون دا پتا چل جائے، اگر اج ساڈے اعمال دے اندر شرک موجود ہے، اگر ساڑیاں زبانہ دے اندر کلمہ توحید موجود ہے، اگر ساڑیاں زبانہ دے کلمہ توحید دا اقرار موجود ہے لیکن ساڑے اعمال دے اندر شرک موجود ہے، صرف اس وجہ تو سانو پتہ نہیں اسی مسلمان کیوں ہاں، اگر اسی نماز ادا کرنے ہاں سانو پتہ نہیں ساڑی نماز ادا کرن دا مقصد کیے، اگر اسی رمضان دے روزے رکھنے ہاں سانو پتہ نہیں کہ رمضان دے روزے کیوں رکھنے، صرف اس واسطے کہ ساڑے باپ دادا مسلمان نے اسی انہوں نماز پڑھ دیا ہویا دیکھیا، اسی نماز دے اندر نماز دیا دعاوانو یاد کر لیا، قرآن دیا چند آیتانو یاد کر لیا، اسی اس واسطے مسلمان بن گئے۔ آئیے لمحہ فکریہ ہے، آج دے مسلمان نو پتا نہیں کہ اللہ دی توحید کیا ہے، کسے بچے دے کولو، کسے نوجوان دے کولو، کسے مسلمان بزرگ دے سامنے اگر اس سوال رکھ دیتا جائے کہ تُو مسلمان کیوں ہے، تیرا مسلمان ہون دی کی وجہ ہے، تے اللہ جاندہ ساڑے کول دین واسے جواب موجود نہیں۔ آئیے لمحہ فکریہ ہے، ساڑے اس معاشرے دے اندر لوگ قادیانی کیوں ہو رہے نے، ساڑے اس معاشرے دے اندر ساڑے نوجوان
الہاد پرست ملحد کیوں ہوندے جا رہے نے؟ انہاں دی مین وجہ اے ہے کہ ساڈیاں اولاداں نوں پتہ نہیں کہ اللہ دی توحید کیا ہے۔ آئیے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مکے دے اندر دعوت توحید دا اعلان فرمایا۔ مکے دے مشرک دشمن بن گئے، محبوب پیغمبر تے ظلم و زیادتیاں کرن والے بن گئے۔ آقا علیہ الصلوۃ والسلام تے ظلم و زیادتیاں کیتیاں گئیاں۔ محبوب پیغمبر دی سیرت دا مطالعہ کیتا جائے مکے تو لے کے مدینے دی زندگی تک، آقا علیہ الصلوۃ والسلام دی نبوت والی 23 سالہ زندگی دے اندر آقا علیہ الصلوۃ والسلام نو روزانہ ایک نئی پریشانی دا سامنا کرنا پیا، اس واسطے کہ محبوب پیغمبر نے اللہ دی توحید دا اعلان فرما دیتا۔ محبوب پیغمبر دے نال زیادتیاں اس واسطے کیونکہ اللہ دی توحید دا، اللہ دی وحدانیت دا اقرار کر دینے۔ آئی آقا علیہ الصلوۃ والسلام دے چچا ابو طالب آخری وقت دے حضرت مسیب رضی اللہ تعالیٰ عنہ اس روایت نو بیان فرمان والے نے، صحیح بخاری اور مسلم دے اندر روایت نقل ہے، حضرت سید بن مسیب رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے، آقا علیہ الصلوۃ والسلام دے چچا ابو طالب انہاں دی موت دا وقت قریب آ گیا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے چاچا دے قریب آئے، دیکھیا کہ ابو جہل عبداللہ بن امیہ ابو طالب دے قریب بیٹھے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے آخری وقت دے اندر چاچے دی موت دا وقت ہے، آخری سانے اپنے چچے نو دعوت کی دے رہے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرما دے نے، یا عم اقل لا الہ الا اللہ کلمۃ اشہد الک بہا عند اللہ۔ آقا علیہ الصلوۃ والسلام فرما دے نے، اے میرے چچا لا الہ الا اللہ اس کلمہ نو پڑھ لا، کل قیامت والے دن اللہ دے حضور تیری میں شہادت دین والا بن جاواں گا، میرے کان دے اندر اس آواز دے نال ہی پڑھ لے تاکہ کل قیامت والے دن میں تیری گواہی دین والا بن جاواں گا۔ آئیے کسے ترجمہ کرن والے نے اس حدیث دا بڑا پیارا ترجمہ فرمایا، کسے مومن دا کم نہیں نہ مننے، کسے مومن دا کم نہیں نہ مننے جے قرآن و حدیث بیان ہو جائے، کسے مومن دا کم نہیں نہ مننے جے قرآن و حدیث بیان ہو جائے، پلا اللہ دے نبی دے خواہش نہیں سے راہ راستے ہر مسلمان ہو جائے۔ کنا نبی کریم زور لایا چچا ابو طالب مسلمان ہو جائے، کنا نبی کریم زور لایا چچا ابو طالب مسلمان ہو جائے، پر ہر اس پاسے دی جد ہوندی جس پاسے ول رحمان ہو جائے۔ نبی محمد صلی اللہ علیہ وسلم، نبی محمد بگڑی نہیں سنوار سکدا، جھوٹ بول دینے غلط آکھ دینے، کوئی لیکھ وچ میک مار نہیں سکدا، نبی لیکھ وچ میک مار نہیں سکیا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے بڑیاں کوششاں کیتیاں کہ میرا چچا کلمہ پڑھ لوے، میرا چچا موت دے وقت کلمہ پڑھ لوے تاکہ کل قیامت والے دن میں اللہ دے حضور گواہی دے سکواں کہ اللہ میرے چچا نے میرے کان دے اندر کلمہ پڑھ لیا، میرا چچا مسلمان ہو گیا۔ لیکن آئیے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، سب تو تھوڑا عذاب کائنات دے اندر میرے چچا ابو طالب نو دتا جائے گا، لیکن انہاں نو اے محسوس ہوئے گا کہ کائنات دا سب تو زیادہ عذاب اللہ پاک مینو دے رہے نے۔ آئیے اپنی اولاداں نو توحید پرست بنا لو، اگر اولاداں ساڈیاں توحید پرست نہ بنن گیاں تے پھر یقیناً
اللہ رب العالمین دے ہاں ساڈی نجات مشکل ہے۔ اور آئیے توحید دی طرف، کلمہ توحید لا الہ الا اللہ، اس دی کتنی فضیلت ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا من مات وهو يعلم لا انه لا الہ الا اللہ داخل الجنہ۔ صحیح مسلم دے اندر روایت نکلے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جڑا بندہ موت دے وقت اسنوں پتہ لگ جائے میری موت کا وقت آ گیا ہے اور اپنی زبان دے اندروں آخری الفاظ اے نکال دوے لا الہ الا اللہ داخل الجنہ، اللہ پاک اس بندے نو جنت دے اندر داخل فرما دیں گے۔ ساری زندگی انبیاء نے اللہ دے توحید دی حفاظت فرمائی، ساری زندگی اللہ دی توحید دی دعوت دیتی، اور اللہ دی توحید دا کلمہ اگر موت دے وقت نصیب ہو جائے اللہ پاک جنت عطا فرما دیں دے۔ میں اللہ دے کولو دعا کرنا اللہ پاک سانو سب نو موت دے وقت کلمہ نصیب فرمائے، اور بڑی پیاری او موت ہے کہ جس موت دے وقت اللہ رب العالمین کلمہ نصیب فرما دین، اور کلمہ نصیب ہون دی وجہ تو انشاءاللہ اللہ پاک سانو جنت عطا فرما دیں گے۔ حضرت جابر رضی اللہ تعالی عنہ بیان فرما دینے آقا علیہ الصلوۃ والسلام دے کول ایک نوجوان آیا، آ کے آقا علیہ الصلوۃ والسلام نو کہن لگا اے اللہ دے پیغمبر جی دو چیزاں واجب ہون دے کی معاملہ ہے؟ آقا علیہ الصلوۃ والسلام اس صحابی رسول دی بات نو سمجھ گئے، پھر محبوب پیغمبر فرما دے نے ممنا تلا یشرک باللہ شیئا داخل الجنہ وممنا تا یشرک باللہ داخل النار۔ آقا علیہ الصلوۃ والسلام فرما دے نے جیڑا بندہ ساری زندگی اللہ دی توحید تے زندگی گزاردا ہے، ساری زندگی اللہ دی توحید تے اپنی زندگی نو گزاردا ہے، اللہ پاک اس بندے نو جنت دے اندر داخل فرما دیں گے۔ جیڑا بندہ اپنی زندگی دے اندر ایک ذرہ برابر بھی شرک کر لے گا اللہ پاک اس بندے نو جہنم دے اندر ڈال دیں گے۔ توحید کتنا بڑا اجر ہے کہ بندہ ساری زندگی، انسان دی زندگی دی اندر تکالیف بھی آندیاں نے، انسان دی زندگی دی اندر پریشانیاں بھی آندیاں نے، لیکن انسان اللہ دی توحید تے کار بند رہندا ہے، اللہ دی توحید تے اپنی زندگی نو گزاردا ہے، زندگی دی اندر کاروبار دی اندر بے برکتی آئے لیکن اس دا ایمان نہ ڈولیا، زندگی دی اندر اس دے رشتے داریاں توڑ دیتیاں توحید دی خاطر، لیکن اس نے اپنی توحید تے کار بند رہا، اپنی توحید تے پختہ رہا، اس دی زندگی دے اندر بیماریاں آئیاں لیکن اس نے اللہ دی توحید نو نہ چھڑیا، ایسا بندہ اس نو اللہ پاک کل قیامت والے دن جنت عطا فرما دیں گے۔ اور اس دنیا دے اندر سب تو بڑا عمل اپنی برادری دے اندر توحید دا اعلان کرنا، اپنی برادری دے اندر کھڑے ہو کے شرک تو روکنا اور توحید دا اعلان کرنا اس کائنات دا سب تو مشکل ترین کم ہے۔ اور میرے محبوب پیغمبر دے اصحاب جنہاں نے ساریاں زندگیاں توحید دی خاطر قربان کر دیتیاں، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے مسجد نبوی دے اندر تشریف فرما، صحابہ اکرام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ، حضرت عثمان غنی، حضرت علی المرتضیٰ، حضرت ابو ہریرہ، حضرت ابو طلحہ، دیگر صحابہ اکرام مسجد نبوی دے اندر موجود نے۔ اور آئیے ان اصحاب دا کی مقام ہے، اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا میرے محبوب پیغمبر دے جتنے بھی ساتھی نے اللہ پاک فرما دے نے انہاں دے درجیاں نو بلند فرما دیتا، کیونکہ انہاں نے اللہ دی توحید دی خاطر جنگاں دے اندر اپنے مالاں نو لٹا دیتا، اللہ دی توحید دی خاطر اپنیاں جاناں دی قربانی دے دیتے، انہاں نے اللہ دی توحید دی خاطر اپنیاں زندگیاں نو قربان کر دیتا۔ کسے کہن والے نے بڑی پیاری بات کہی ہے، انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے،
صحابہ اکرام دے بارے اینا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے میں رتبے کمال دیتے نے اینا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے میں رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا حضرت بلال حبشی جس وقت مکے دیا گلیاں دے اندر توحید دا اعلان کر دے نے حضرت بلال حبشی دے گلے دے اندر رسی ڈال کے مدینے مکے دیا گلیاں دے اندر پھیریا جاندا حضرت بلال حبشی نو تپدے ہوئے انگاریاں دے اتے لٹا دیتا جاندا حضرت بلال حبشی نو تپدی ہوئی ریت تے لٹا دیتا جاندا اللہ پاک نے تائیوں اتنے مقام عطا فرمائے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے وی رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں جے ڈولیا کولیاں اتے لیٹ کے وی نہیں جے ہولی بولیا کیویں سانو حوصلے بلال نے دیتے نے تائیوں رب نے میتے رتبے کمال دیتے نے اے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابے جنہاں نے توحید دی خاطر اپنی جاناں نو قربان کر دیتا آخری بات نو بیان کر کے اپنی بات نو ختم کرنا چاہواں گا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس روایت دے راوی نے فرماندے نے صحابہ کرام مسجد نبوی دے اندر بیٹھے ہوئے نے آقا صلات و السلام اٹھ کے چلے گئے صحابہ اکرام تلاش کر دیا ہویا آقا علیہ صلات و السلام نو تلاش کر رہنے کتے کوئی مشرک کتے کوئی منافق آقا علیہ صلات و السلام نو نقصان نہ پہنچا دے حضرت ابو ہریرہ فرما دے نے سب تو پہلے آقا علیہ صلات و السلام نو تلاش کرن دے اندر میں کامیاب ہو گیا میں آقا علیہ صلات و السلام دے کول آیا آقا علیہ صلات و السلام نے دیکھیا میری سانساں پھلیاں ہویاں نے میرے چہرے دا رنگ زرد ہویا ہے میرے چہرے تو پریشانی دے اثار نظر آ رہے نے محبوب پیغمبر فرمان لگے اے ابو ہریرہ پریشانی دی کی وجہ ہے سا تیری پھلی ہوئی ہے تینوں سانس چڑھیا ہویا ہے دوڑیا کدھروں آ رہے ہیں تے کدھر جا رہے ہیں حضرت ابو ہریرہ فرمان لگے اے اللہ دے پیغمبر جی کافی دیر تو تسی نظر نہیں آئے میرے ماں باپ تاڈے تے قربان پریشانی دا عالم تاڈی تلاش دے اندر دوڑیا مسجد نبوی تو آ رہے ہیں حضرت ابو ہریرہ فرمان لگے آقا علیہ الصلوۃ والسلام فرمان لگے اے ابو ہریرہ اللہ پاک تیری اس محبت نو قبول فرمائے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے ابو ہریرہ جا کے کائنات دے لوگاں نو خوشخبری دے دے کہ جیڑا بندہ سچے دل دے نال صدقے دل دے نال لا الہ الا اللہ پڑھ لیندا اے اللہ پاک اس بندے نو جنت دے اندر داخل فرما دین گے سچے دل دے نال زندگی دے اندر ایک مرتبہ اللہ دی توحید دی خاطر کلمہ پڑھیا ہوئے گا اور اللہ پاک نے قرآن پاک دے اندر واضح الفاظ دے اندر اعلان فرما دیتا ساری زندگی تیریاں نمازاں نامکمل نے تو روزے مکمل نہیں رکھے تو اپنے مال دے اندروں زکات نہیں دیتی تو استطاعت دے باوجود بیت اللہ دا حج نہیں کیتا اللہ پاک اس بات دے قادر نے تیرے سارے گناہوں نو معاف فرما دے لیکن اس دے مقابل دے اندر اگر ایک ذرہ برابر شرک تیرے اعمال دے اندر آ گیا اللہ پاک تیریاں ساریاں نیکیاں نو تباہ کر دے اور تینوں جہنم دے اندر ڈال دیں گے اگر تیری زندگی دے اندر تیرے اعمال دے اندر شرک موجود نہیں تیری نمازاں مکمل نہیں تیرے روزے مکمل نہیں تیری عبادات مکمل نہیں اللہ پاک سب کچھ معاف فرما کے جنت دے اندر داخل فرما دیں گے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جیڑا بندہ ساری زندگی اللہ دی توحید تے زندگی گزاردا ہے اور اپنی زندگی دے اندر ایک مرتبہ سچے دل دے نال کلمہ توحید پڑھ لیندا ہے لا الہ الا اللہ ایک مرتبہ زندگی دے اندر پڑھیا اور آئیے حدیث ذہن دے اندر آ گئی آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا ایک نوجوان نو لیاندا جائے گا
اس دا پہلا نامہ اعمال دیکھا جائے گا، گناہاں دے نال پڑھیا برائیاں والے پلڑے دے اندر رکھ دیتا، دوسرا نامہ اعمال کھولیا برائیاں دے نال پڑھیا گناہاں دے نال پڑھیا گناہاں والے پلڑے دے اندر، حتیٰ کہ 99 نامہ اعمال اس دے پھول لے جان گے گناہاں دے نال پڑھے ہون گے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرمان دے نے 100واں نامہ اعمال کھولیا جائے گا، پہلا ورقہ، دوسرا ورقہ، تیسرا ورقہ، اے دے سارے اوراق پھول لے جان گے، آخری ورقے دے اندروں ایک چھوٹا جا ٹکڑا ملے گا جس سے لکھیا ہوئے گا جدو اس نے اسلام قبول کیتا اس نے اپنی زبان دے اندروں لا الہ الا اللہ پڑھیا، ایک نیکی سارے گناہ۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس دی ایک نیکی، ان نیکیاں والے پلڑے دے اندر لا الہ الا اللہ نیکیاں والے پلڑے دے اندر رکھ دیتا جائے گا اور ترازو دے اندر تولیا جائے گا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے لا الہ الا اللہ والا پلڑا جڑا ہے زمین دے نال لگ جائے گا، وزنی ہو جائے گا، اس دے گناہاں دے مقابل دے اندر اللہ دی توحید دا اتنا وزن ہوئے گا، اس ایک کلمے دی وجہ تو اللہ پاک اس بندے نو جنت عطا فرما دیں گے۔ لیکن اے یاد رکھیا جے اس دے سارے نامہ اعمال دے اندر برائیاں موجود سن لیکن شرک موجود نہیں سی، اگر شرک موجود ہوئے اللہ پاک ساریاں نیکیاں نو تباہ فرما دیں گے۔ آئیے اس واسطے وقت ہے اپنی اولاد نو صحیح معنیاں دے اندر مسلمان بنا لے، جس طرح میں پہلے عرض کر چکی ہاں کہ اس دور حاضر دے اندر ساڈیاں اولاداں الہاد دی طرف، ملحدین دی طرف راغب ہو رہی نے۔ الہاد اور ملحدین تو تسی ہلے واقف نہیں، کیونکہ اے نوجوانہ دے دلان دے اندر سوالات ہی ایسے پیدا کر دیندے نے کہ نوجوان اونا سوالاں دے جواب نہیں دے سکدے۔ جس طرح پہلے میں عرض کر چکیا کہ اسی مسلمان صرف نام دے مسلمان ہاں، بالکل اسی طرح جس طرح مکے دے مشرک ہویا کردے سن جنہاں نوں پوچھیا جاندا وہ کہندے کہ اسی بتاں دی عبادت اس واسطے کرنے ہاں کہ ساڈے باپ داتا بتاں دی عبادت کردے سن، ساڈیاں اولاداں اج اس واسطے مسلمان نے کہ اسی مسلمان، ساڈے باپ دادا مسلمان نے۔ واللہ اگر کسے نوجوان نو اس مسجد دے اندر بیٹھے ہوئے کسے مسلمان دے کولوں میں سوال کر لواں کہ تو نماز کیوں پڑھنا ہے، تیرا نماز پڑھن دا مقصد کی ہے، صرف اتنی بات نہیں کہ اسی مسلمان ہیں اس واسطے نماز پڑھنے ہاں، ساڈے تے نماز فرض کرن دا کوئی مقصد ہے، سانو اللہ دی ضرورت کیوں محسوس ہوندی ہے، اگر اس معاشرے دے اندر سانو اللہ دی ضرورت محسوس ہوئے، اللہ دی ضرورت کسے مسلمان نو ہر انسان کہے گا کہ مینوں ہر جگہ تے اللہ دی ضرورت ہے، مینو رزق واسطے اللہ دی ضرورت ہے، مینو اولاد واسطے اللہ دی ضرورت ہے، مینو اپنے کاروبار واسطے اللہ دی ضرورت ہے، تے میں انہاں دے کولوں سوال کراں گا جڑے مشرک نے اس دور دے اندر، جڑے غیر مسلم موجود نے اس اسلامی ریاست ملک پاکستان دے اندر، ساڈے ارد گرد کتنے غیر مسلم موجود نے، کیا انہاں دے کول رزق دی کمی ہے، کیا انہاں دے کاروبار دے اندر برکت نہیں، کیا اللہ پاک نے انہاں نوں اولاداں نہیں دتیاں؟ اگر اللہ دی ضرورت صرف سانو اس واسطے ہے کہ اسی اپنا کاروبار چلانا ہے، اللہ دی ضرورت اس واسطے ہے سانو اولاد چاہی دیئے، اللہ دی ضرورت اس واسطے ہے کہ سانو دنیا دا روپیہ پیسہ چاہی دا ہے، او تے غیر مسلمان دے کول بھی بہت ہے۔ آئیے سوال میرا اسے جگہ دا ہے، اسی مسلمان کیوں، سانو توحید تے اتنا اللہ پاک نے زور کیوں دیتا، تیسرا حصہ قرآن دا اللہ پاک نے توحید واسطے نازل فرمایا، کر جا کے سوچو سمجھو کہ سانو اللہ دی کیوں ضرورت ہے، کیا اللہ پاک نے سانو اس واسطے پیدا فرمایا کہ اس دنیا دے آ کے اللہ سانو صرف اپنے کاروبار واسطے یاد آئے گا، سانو اپنی اولاد لین واسطے یاد آئے گا، کوٹھی واسطے اللہ دی ضرورت ہے؟ نہیں میرے ویرو، اے ساریاں چیزاں اللہ پاک نے تاڈی پیدائش تو پہلے ہی لکھ دیتیاں نے،
ਇਹਦੇ ਵਾਸਤੇ ਸਾਨੂੰ ਅੱਲਾਹ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਸਾਡੀ ਪੈਦਾਇਸ਼ ਤੋਂ ਕਬਲ ਹੀ ਸਾਡੇ ਰਿਜ਼ਕ ਨੂੰ ਤਹਿਰੀਰ ਕਰ ਦਿੱਤਾ। ਜਿਤਨਾ ਰਿਜ਼ਕ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਸਾਨੂੰ ਅਤਾ ਕਰਨਾ ਸਾਡੀ ਪੈਦਾਇਸ਼ ਤੋਂ ਪਹਿਲੇ ਲਿਖ ਦਿੱਤਾ। ਅੱਲਾਹ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ ਵਹਦਾਨੀਅਤ ਵਾਸਤੇ। ਅੱਜ ਅਸੀਂ ਭੁੱਲ ਚੁੱਕੇ ਹਾਂ ਕਿ ਅੱਲਾਹ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਸਾਨੂੰ ਕਿਉਂ ਹੈ। ਅਸੀਂ ਨਮਾਜ਼ ਕਿਉਂ ਪੜ੍ਹਨੇ ਹਾਂ, ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਆਉਂਦੇ ਹਾਂ, ਨਮਾਜ਼ ਅਦਾ ਕਰਨੇ ਹਾਂ, ਦਵਾਈ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਹਿ ਕੇ ਦਵਾਈ ਇਸਤਿਫਤਾਹ ਪੜ੍ਹੀ, ਆਊਜ਼ ਬਿੱਲਾਹ ਬਿਸਮਿੱਲਾ ਪੜ੍ਹ ਕੇ ਸੂਰਤ ਫਾਤਿਹਾ ਪੜ੍ਹੀ, ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਚੰਦ ਆਇਤਾਂ ਤਲਾਵਤ ਕੀਤੀਆਂ, ਰਕੂ ਦੇ ਅੰਦਰ ਚਲੇ ਗਏ, ਰਕੂ ਤੋਂ ਖੜ੍ਹੇ ਹੋਏ, ਸਜਦੇ ਦੇ ਅੰਦਰ ਚਲੇ ਗਏ, ਸਜਦੇ ਤੋਂ ਉੱਠੇ, ਫਿਰ ਸਜਦੇ ਦੇ ਅੰਦਰ ਚਲੇ ਗਏ। ਅਸੀਂ ਰੋਬੋਟ ਮਸ਼ੀਨ ਨਹੀਂ। ਇਸ ਨਮਾਜ਼ ਦਾ ਕੋਈ ਮਕਸਦ ਹੈ, ਇਸ ਨਮਾਜ਼ ਨੂੰ ਪੜ੍ਹਨ ਦਾ, ਅੱਲਾਹ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕਿਆਮ ਕਰਨ ਦਾ, ਅੱਲਾਹ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਪਣਾ ਸਰ ਝੁਕਾਉਣ ਦਾ ਕੋਈ ਮਕਸਦ ਹੈ। ਉਸ ਮਕਸਦ ਨੂੰ ਤਲਾਸ਼ ਕਰੋ। ਉਸ ਇਸ ਦੁਨੀਆ ਤੇ ਆਉਣ ਦਾ ਸਾਡਾ ਮਕਸਦ ਹੈ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਵਮਾ ਖਲਕਤੁਲ ਜਿੰਨ ਵਲ ਇਨਸਾ ਇਲਾ ਲਿਯਅਬੁਦੂਨ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਨਸਾਨ ਨੂੰ ਆਪਣੀ ਇਬਾਦਤ ਵਾਸਤੇ ਪੈਦਾ ਫਰਮਾਇਆ। ਅੱਲਾਹ ਨੂੰ ਐਸੀ ਇਬਾਦਤ ਨਹੀਂ ਚਾਹੀਦੀ ਕਿ ਅਸੀਂ ਆਪਣੀ ਜ਼ਰੂਰਤ ਵਾਸਤੇ ਅੱਲਾਹ ਦੀ ਤਲਾਸ਼ ਕਰੀਏ। ਨਮਾਜ਼ ਇਸ ਵਾਸਤੇ ਪੜ੍ਹੀਏ ਸਾਡੇ ਕਾਰੋਬਾਰ ਦੇ ਅੰਦਰ ਬੇਬਰਕਤੀ ਹੈ, ਜਾਂ ਸਦਕਾ ਉਸ ਵਕਤ ਦਈਏ ਜਿਸ ਵਕਤ ਸਾਨੂੰ ਕੋਈ ਤਕਲੀਫ ਆਏ, ਇਸਤਖਾਰਾ ਉਸ ਵਕਤ ਕਰੀਏ ਜਦੋਂ ਸਾਨੂੰ ਜ਼ਰੂਰਤ ਮਹਿਸੂਸ ਹੋਏ। ਅਸੀਂ ਆਪਣੀ ਜ਼ਰੂਰੀਅਤ ਵਾਸਤੇ ਹਰ ਕੰਮ ਕਰ ਜਾਂਦੇ ਹਾਂ, ਲੇਕਿਨ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਇਹ ਤਾਂ ਸੋਚੋ ਸਾਡੇ ਦੁਨੀਆ 'ਤੇ ਆਉਣ ਦਾ ਮਕਸਦ ਕੀ ਹੈ। ਅਸੀਂ ਮੁਸਲਮਾਨ ਕਿਉਂ ਹਾਂ? ਅਗਰ ਸਾਡੇ ਵੱਡੇ ਮੁਸਲਮਾਨ ਨੇ, ਸਾਡੇ ਬਾਪ ਦਾਦਾ ਮੁਸਲਮਾਨ ਨੇ, ਇਸ ਵਾਸਤੇ ਅਸੀਂ ਮੁਸਲਮਾਨ ਹਾਂ, ਅਤੇ ਵੱਲਾ ਸਾਡੇ ਮੁਸਲਮਾਨ ਹੋਣ ਦਾ ਕੋਈ ਫਾਇਦਾ ਨਹੀਂ। ਇਹ ਤਾਂ ਮੱਕੇ ਦੇ ਮੁਸ਼ਰਕ ਵੀ ਕਿਹਾ ਕਰਦੇ ਸੀ, ਅਸੀਂ ਆਪਣੇ ਵੱਡਿਆਂ ਨੂੰ ਵੇਖਦੇ ਹਾਂ, ਇਹ ਬੁੱਤਾਂ ਦੀ ਇਬਾਦਤ ਕਰਦੇ। ਸਾਡੇ ਅੰਦਰ ਔਰ ਉਹਨਾਂ ਮੁਸ਼ਰਕੀ ਨੇ ਮੱਕਾ ਦੇ ਅੰਦਰ ਕੀ ਫਰਕ ਹੈ? ਵੱਲਾ ਕੋਈ ਫਰਕ ਨਹੀਂ ਹੈ ਇਸ ਟਾਈਮ। ਜਿਤਨੀ ਦੇਰ ਤੱਕ ਅਸੀਂ ਅੱਲਾਹ ਨੂੰ ਤਲਾਸ਼ ਨਾ ਕਰਾਂਗੇ, ਜਿਤਨੀ ਦੇਰ ਤੱਕ ਅੱਲਾਹ ਨੇ ਸਾਨੂੰ ਪੈਦਾ ਕੀਤਾ ਇਸ ਦਾ ਮਕਸਦ ਤਲਾਸ਼ ਨਾ ਕਰ ਲਵਾਂਗੇ। ਦੁਆ ਹੈ ਜੋ ਕੁਛ ਸੁਣਿਆ ਸੁਣਾਇਆ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਇਸ 'ਤੇ ਅਮਲ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਵਾਕੂਲੁ ਕੌਲੀ ਹਾਜ਼ਾ, ਅਸਤਗਫਿਰੁ ਅੱਲਾਹ ਲੀ ਵਲਕ।